العالمين والصلاة والسلام على خاتم النبيين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والذين آمنوا أشد حبا لله إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام. اللہ تعالی دی حمد و ثنا تو بعد کریم آقا علیہ السلام دی بارگاہ دے اندر درود و سلام دا نظرانہ پیش کرن تو بعد صدر ذی وقار نہایت عزت دے لائق میرے بزرگ اور میرے دوست نوجوان ساتھیوں، السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ۔ آج آپ حضرات دے سامنے امام العاشقین فنا فی الرسول صحابی رسول حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ آپ دا ذکر خیر کیتا جائے گا۔ حضرات ذی وقار دعا یہ ہے کہ اللہ کریم حق بیان کرن دی، حق سنن دی جانبین نو اللہ او دیتے عمل دی توفیق عطا فرمائے۔ حضرات اللہ دا دربار اتنا عالی شان اور اتنا اچھا دربار ہے کہ نہ او دولت دا انبار ویخد ہے، نہ او کسے دی دربار ویخد ہے تے نہ کسے دا وقار ویخد ہے، کیونکہ او دا اپنا دربار ہی بڑا اچھا ہے۔ نہ کسے دے وقار دی انہوں کوئی پارے، نہ کسے دے دربار دا انہوں کوئی پارے، تے نہ کسے دے دولت دے انبار دا انہوں کوئی پارے، کسے دا نہ وقار نہیں ویخدا۔ او جدوں ویخدا یا اپنا یار ویخدا یا یار دے یاراں دا پیار ویخدا۔ او جدوں ویخدا ہے یا پیار اپنے یاراں دا ویخدا ہے، اور نہ اور رنگ ویخدا ہے نہ روپ ویخدا ہے، نہ وہ کسے دی سرداری ویخدا ہے۔ اگر وہ ویخدا ہے تے دل وچ اپنے پیار دی سجی سیج ویخدا ہے۔
تو میرا رب بندیاں تے فضل تے کرم فرما دیندہ ہے۔ آج او بندے کہ جنہ تے رب نے اے فضل کیتا، او فضل والی صف دے اندروں حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ دا ذکر کیتا جائے گا۔ اللہ نے قرآن پاک کے اندر فرمایا والذین آمنوا، او لوگ جڑے ایمان لے آئے اللہ دے نال شدید محبت کر دینے۔ کدے نال؟ نہیں اچھی ذرا بولنا مہربانی، کدے نال؟ اللہ دے نال او لوگ جڑے ایمان لے آئے شدید محبت کر دینے۔ تے آج لوگ کہندے نے کہ سنیاں نے ایک کولوں ہی گل کڈ لئیے کہ اے جڑا لفظ عشق لے آندا نے، جی مرحبا یونس، انہاں نے کولوں کڈ لیا ہے۔ آج اسی اے دیکھنا ہے کہ اے سانو قرآن دیتا ہے یا سنیاں نے کولوں بنائے۔ یاد رکھو جدو محبت ہوندی ہے نا خالی ادو محبت ہی ہوندی ہے، تے جدو محبت شدت اختیار کر جائے، جدو محبت شدت اختیار کر جائے تے عشق بن جاتا ہے۔ تے پھر وہ اے دیکھ دے کہ عشق کرن والا امیر ہے یا غریب ہے، وہ اے نہیں دیکھ دا کہ عشق کرن والا کون ہے۔ میرا رب اے ویکھ دے جدے نال پیا کردا ہے وہ ذات کون ہے۔ حضرات عزیز وقار، تو میں یہ بات اب کر رہا پھر وہ اے نہیں بیخدا کہ عشق کرن والی کیڑی ذات ہے، وہ بیخدا ہے کہ کیتا کدے نال جا رہا، کیتا کدے نال جا رہا جنابی والی نہ مکھڑا نہ مکھڑے دا دل ویخ دے نہ مکھڑا نہ مکھڑے دا دل ویخ دے میرے آقا جے ویکھن تے دل ویخ دے نہ مکھڑا نہ مکھڑے دا دل ویخ دے میرے آقا جے ویکھن۔ آئیے ذرا سنیے جنابی والی میرے تے تواڈے کریم آقا علیہ السلام سرکار جناب صحابہ دے مجمع دے اندر میرے آقا اپنے غلامہ دے اندر تشریف فرمانے کہ جبریل امین حضرات تو جنابی والی میں بات طرف کر رہے ہیں میرے کریم آقا علیہ السلام سرکار جنابی والی تشریف فرمانے جبریل امین میرے کریم آقا دی بارگاہ دے اندر حاضر ہوئے عرض کی تھی آقا اللہ دا پیغام بھی لے آیا نالے سلام بھی لے آیا میرے کریم آقا نے فرمایا کیڑا پیغام لے کے آئے ہو عرض کی تھی آقا میں پیغام لے کے آیا کہ فَفْدَا بِمَا
تؤمر اللہ فرماندا ہے جیڑا تانوں حکم دتا گیا ہے اونوں پورا کرو جیڑا تانوں حکم ملیا ہے اونوں اگے پھیلاؤ یا عرض کیتی اللہ حکم میں فرمایا واعرض عن المشرکین فرمایا جیڑا حکم دتا گیا ہے اونوں پورا کرو مشرکاں دے کولوں گھبرانا نہیں انہاں دی فکر نہیں کرنی عرض کیتی یا اللہ اے جڑا حکم دتا گیا ہے اینو پورا کرنا جڑا شروع کرا اے دا آغاز کتھوں کرا فرمایا وانذر عشیرتک الاقربین فرمایا کملی والیا اے جڑا میں تانوں دین دی تبلیغ دا حکم دیتا ہے اے باروں شروع نہیں کرنا اپنے گھروں شروع کرنا تواڈا کم ہے تواڈے غلاماں دی قطار بنا دینا میرا کم ہے حضرات تو جنابی والی میں بات عرض کر رہا اللہ کریم نے فرمایا محبوب اے جڑا تسی آغاز کرنا ہے ادا اپنے گھر والیاں تو آغاز فرمایا جے میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام نے سارے نو جنابی والی اکٹھا کیتا اکٹھا کر کے میرے آقا نے فرمایا جان دیو میں کون ہاں انہاں کیا جی تہاڈا نام محمد بن عبداللہ ہے فرمایا میں 40 سال تواڈے وچ گزارے نے انہاں کیا جی بالکل گزارے نے میرے آقا نے فرمایا میں تواڈے اندر وقت کتنی دیر گزارے ہیں آکھیا جی 40 سال گزارے نے فرمایا 40 سالاں دے اندر میرے ہاتھ دے نال کسے نو تکلیف پہنچی ہوے میری زبان دے نال کسے نو تکلیف پہنچی میں آکھیا جی نہ ہاتھ دے نال پہنچیے نہ زبان دے نال پہنچیے میرے آقا نے فرمایا کسے دی امانت دے اندر خیانت کیتی ہوئے جی کوئی نہیں کیتی ساریاں نے ایک زبان دے نال آکھیا اے سونیا تو آتے جیا سچ تے بھی کوئی نہیں تو آتے جیا حق تے بھی کوئی نہیں صادق بھی تسی ہو امین بھی تسی ہو اے جناب والی صادق بھی تسی ہو امین بھی تسی ہو صادق بھی ہو امین بھی ہو میرے آقا نے فرمایا مینوں صادق تے امین مان لیا ہے کہنے لگے جی مان لیا ہے فرمایا اگر میں تانوں کہاں کہ پہاڑ دے پیچھے ایک فوج آ رہی ہے جڑی آ کے تواڈے تے حملہ کرے گی تسی من جاؤ گے سارے آکھیا قسم پیدا کرنے والے دی جو جو تسی فرماؤ گے اسی من جاواں گے میرے آقا نے فرمایا جے اے من جاؤ گے تے پھر لا الہ الا اللہ انی رسول اللہ میں اللہ دا رسول بن کے آیا فرمایا میرے رب تو علاوہ عبادت دے لائق کوئی نہیں میں اللہ دا رسول بن کے آیا ایک جملہ میں کہنا چاہ رہی ہوں اگر سمجھ آ جائے تسی تے میں کلمہ پڑھنے لا الہ الا اللہ محمد رسول اللہ پر میرے کریم آقا کلمہ پڑھ دینے لا الہ الا اللہ انی رسول اللہ اللہ تو علاوہ عبادت دے لائق کوئی نہیں تے میں اللہ دا رسول ہاں جڑا آندا ہے میں نبی جیسا تے معاذ اللہ نبی میرے جیسے انہوں آکھو تو ایک باری نبی والا کلمہ پڑھ کے تے وکھا میرے آقا تے کلمہ انی رسول اللہ کہہ کے پڑھ دینے پہ تو ایک کر کے وکھا اگر سمجھ آ جائے جواب محبت دے نال دینا وہ عقل دیا امیا وہ جے تیرا کلمہ دے رہے وہ نبی دے کلمے دے نال نہیں رل سکتا تے تیرا اے وجود نبی دے وجود نال کیویں رل سکتا
حضرات جڑے ویلے جنابی والی میرے کریم آقا علیہ السلام نے اعلان نبوت فرمایا، میرے کریم آقا علیہ السلام نے جڑے ویلے جناب سرکار نے اعلان نبوت فرمایا، اعلان نبوت فرمایا، پھر تاجدار صداقت حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ آپ نے جنابی والی میرے کریم آقا دے کولو اجازت لئی، عرض کی تھی آقا اے ودوحا دے چہرے والیا، اے واللیل دیا ظلفہ والیا، مازاق دے نینا والیا، یوحا دے لبا والیا، اگر اجازت دیو تے میں مکے دے گلی کوچے دے بازاراں دے اندر جا کے میں آپ دی عزت دا جھنڈا بلند کراؤ، میں تبلیغ کراؤ، میں لوگاں نو دعوت دیا۔ میرے کریم آقا نے فرمایا جاؤ جا کے دعوت دیو۔ میرے کریم آقا کو صدیق اکبر نے دعوت لئی، دعوت دی اجازت لا کے مکے دے چوک میں جا کے کھڑے ہو گئے، فرمایا لوگوں آؤ آؤ میرے کملی والے دا حسن ویکھو، آکے میرے آقا دی چال ویکھو، سرکار دا جمال ویکھو، میرے آقا دا خد و خال ویکھو، کملی والے دی رفتار ویکھو، محمد دی گفتار ویکھو۔ آؤ میرے کریم آقا دی ذرا گفتار میں کو، جو کوئی کسے دا عاشق ہووے تے گل اسے دی او کردا، جو کوئی کسے دا عاشق ہووے تے گل اسے دی او کردا، لکھ لکھ مکر اوے بہانے کر کے تے او دے مرنے مر۔ حضرات جڑے دلے جنابی والی میرے کریم آقا علیہ السلام دے غلاموں، ادھر دربار مصطفیٰ وچوں جناب ابو بکر نکلے نے، ادھر جنابی والی مکے دی منڈی دے وچ وکدا وکاندا بلال آ گیا، ادھر مکے دی منڈی دی اندر ملک شام وچوں وکدا وکاندا جڑے ویلے جنابی والی بلال آیا۔ حضرات تو جنابی والی میں بات عرض کر رہی ہیں، میرے کریم آقا علیہ السلام دے غلاموں، ادھر ملک شام دے اندروں جناب وکدا وکاندا بلال مکے دی منڈی دے اندر آیا۔ حضرت بلال دی ابا جی دا نام رباعے تے ماں دا نام حمامے۔ حضرات ذرا توجہ فرمانا، جڑے بلال دے عشق نو جان دینے او تے بولن گے، مشک بندے نو دعوت نہیں، عاشق رسول ضرور بولے گا۔ جڑے ویلے بلال مکے دی منڈی وچ آیا، حضرت بلال کہندے نے مینوں پہلے ایک عورت نے خریدیا، عورت کو لو آ کے مینوں امیہ نے خرید لیا، امیہ خرید کے اپنے گھر لے گیا، صبح تو لا کے دوپہر تک میں چکی چلان دیا رہنا، صبح تو لے کے دوپہر تک میں چکی پین دیا رہنا، دوپہر تو لے کے شام تک، شام تو لے کے صبح تک میں امیہ دیا مارا بھی کھان دیا رہنا تے میں چکی بھی چلان دیا رہنا۔ آدھے ایک دن امیہ نے ملوں بھیجیا، آدھا جا بلال بازاروں جا کے سودا خرید کے لیا، آدھے نے ملوں کی پتا سی آج میں چلا خریدانا تے آپ وک کے آ جاواں گا، آج
میں چلا خریدنا تے میں وک کے پا جاواں گا۔ حضرت بلال کہندے نے میں دکان تو امیہ دا سودا لا کے میں ہولے ہولے آ رہا آندے نے میرے کلاں وچ ایک آواز پئی، اس آواز نو سن کے نبی پاک دا کلمہ پڑھن والا ایک واری تے ضرور بولے گا۔ میں پوچھیا بلال کیڑی آواز پئی آتے نے سیالوی میرے کلاں دے وچ لفظ محمد دی آواز آئی ہے، میرے کلاں دے اندر صلی اللہ علیہ وسلم لفظ محمد دی آواز آئی ہے۔ حضرات آندے نے جڑے ویلے میں کملی والے دا نام سنیا تے مینوں ٹھنڈ پہ گئی، مینوں چین آ گیا، مینوں قرار آ گیا تے آندے نے خیال آیا، ایک خیال آیا او جدے نام وچ ایڈا چین جدے ایڈا سکون او دی ذات دے اندر کڈا سکون، او جدے نا دے اندر ایڈا چین او دی ذات دے اندر کتنا۔ حضرات تو جناب والی میں بات عرض کر رہا ہوں، آپ فرماتے ہیں میرے کلا دے اندر لفظ محمد دی آواز آئی ہے۔ میں پوچھیا بلال یہ آواز دین والا کون ہے؟ آندے نے میں دکان تو باہر نکل کے ویکھیا ابو بکر مکے دے چوک وچ کھلوتا ہویا ہے۔ آندا دنیا والی ہویا میرا کملی والا یا کے ویکھو، میرا محبوب آکے ویکھو۔ حضرت بلال فرماتے ہیں جن ملے آقا دا نام میرے زبان تے میرے کلہ تے آیا تے آندے نے محمد محمد پکیندے گزر گئی۔ حضرات جڑے ملے حضرت بلال نو پوچھیا آواز دین والا کون ہے؟ آپ فرماتے ہیں جناب صدیق اکبر نے جڑے ملے میں ابو بکر دی زبان وچوں میں نام سنیا جی آقا نو ویکھیا نہیں مر گیا۔ آندے نے اجے میں آقا نو ویکھیا نہیں تے آندے نے محمد محمد پکیندے گزر گئی، محمد محمد جنہ دی انج گزری وہ آکھیا جے باقیاں نو تے میں آکھیا نہیں، محمد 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 پکے گزر گئی احد نال احمد۔ ایدی ساریاں نو سمجھ نہیں آؤنی، جنہوں سمجھ آئیے نہ انج کرے گا نہ منہ چمٹی وانگو بند رکھے گا، وہ ضرور بولے گا محمد محمد پکے گزر گئی احد نال احمد ملے دے گزر گئی، احد نال احمد ملے دے گزر گئی۔ حضرت بلال حبشی جڑے ویلے گھر گئے سودا امیہ دا لا کے گئے، تنخواہ دار بلال امیہ دا، نوکر امیہ دا تے گیت محمد دے صلی اللہ علیہ وسلم جناب والی گیت میرے کریم آقا دے گارے نے امیہ دے کلاں وچ کملی والے دا نام بلال دی زبان وچوں گیا۔ امیہ کیا لگا بلال کدا نا پیا نہیں میں؟ بلال نے آکھیا امیہ او میں نا او دا پیا لینا او جنوں فرشی بھی جان دے لے عرشی
جنوں جنابی والی عرشی بھی جان دینے اے فرشی بھی جان دینے حضرت بلال حبشی نو امیہ نے پکڑ لیا کمرے وچ بند کر دیتا کھانا بند پانی بند خوراک بند جنابی والی صبح سورج نکلیا تے نوکرانو کہن لگا اینو ذرا لٹا لو لٹا کے اینو پتھر مارو اینو کوڑے مارو اے دیتے تشدد کرو حضرت بلال مارا پہ کھان دینے لیکن مارن والے تھک گئے بلال مار کھا کے ہنس پہ آئے حضرت بلال نو امیہ کہنے لگا تنخواہ دار میرا ہے نوکر میرا ہے کپڑا میں دینا کھانا میں دینا تے مالک محمد نو منی آئے ہوئے حضرت بلال دا جملہ سنو تے بڑے پیار نال نبی پاک دا غلام جواب دے گا آپ نے فرمایا امیہ جسم دا مالک تو ہے دل دا مالک میں محمد من لیا جنابی والی جسم دا مالک تو ہے تے دل دا مالک میں محمد عربی صلی اللہ علیہ وسلم نو مان لیا ہویا ہے حضرات پل دے کولے حضرت بلال دی زبان تے رکھے گئے آپ ڈولے نہیں اسی تے فٹ فاٹ پھر بھی بولے نہیں بلال دی زبان تے کولے رکھے بلال ڈولیا نہیں کوڑے مارے بلال ڈولیا نہیں وجود دے اتے کل ٹھوکے جاندے رہے بلال بولیا نہیں امیہ کیا لگا بلال او کتے نال پیار پا بیٹھے سزاواں مک گئی آنے تو نہیں ڈولیا بلال لگا عقل دیا انیا تیریاں سزاواں مکیاں نے محمد دیاں یتاواں نہیں مکیاں حضرات تو جناب ولی میں بات رد کر رہا ہوں حضرت بلال کہنے لگے امیہ تیریاں سزاواں مکیاں نے محمد دیاں مکیاں نے نانی گاواں مکیاں مدینے دے تاجدار دے بارے حضرت بلال نے جدو اتنا نعرہ ماریا ادھر میرے آقا نو پتہ لگ گیا کہ میرا بلال ایک میرا عاشق ہے اجے بلال نہیں ویکھیا آقا نو میرے کریم آقا نو پتہ چل گیا ایک میرا عاشق ہے جدا نام بلال ہے وہ میرے واسطے مارا پیا کھاندا ہے سرکار نے حجرے دا پردہ اٹھایا ہائے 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 کملی والے نے جنابی والی حجرے دا پردہ اٹھایا سرکار ہولے ہولے چل دے امیہ دی حویلی والا ہے تے پوچھیا او جیڑا کالے رنگ دا او بلال ہے او کیڑے کمرے دے اندر ہے آکھیا کملی والیا کمرے دے اندر ہے میرے آقا نے جا کے ویکھیا بلال دا وجود خون خون اکھاں دے وچ اتھرو نے تے بلال چکی پیا چلاندا ہے بلال چکی پیا چلاندا ہے بلال چکی پیا چلاندا ہے میں جملہ کہن لگا اگر وعدہ کر دیو سارے بولاں گے تے میں جملہ پھر پورا کر دینا بلال چکی جناب محترم یونس صاحب بھائی راشد صاحب ان کر کے چکی چلا رہے نے توجہ جڑے ویلے چکی چلاندیا انج کر کے میرے آقا نے حضرت بلال دا ہاتھ پکڑیا جملہ پورا کرن لگا بلال نے کملی والے دا ہاتھ پڑ کے چومیا تے چوم کے آندے نے سونیا اگوں چھڈے گا تے نہیں حضرات تو میں جناب والی اللہ تو انو سلامت رکھے یہ میں جملہ دوبارہ کہنے لگا تو آڑے ذوق کے شک نہیں میں رانجا راضی کرنا چاہنا ایک باری پھر انجے دا ذرا جواب دیا دے انج بلال
انج کر کے حضرت بلال نے انج چکی چلا رہے نے میرے کریم آقا نے ہاتھ پکڑیا تے بلال ہاتھ چوم کے آتے نے آقا چھڈو کہتے نہیں فرمایا بلال ایک باری ہاتھ محمد جی دا پھڑ لوے نہ ایتھے چھڈاں گا نہ اگے چھڈاں نہ میں جنابی والی اگے چھڈاں گا لجپال پریت لوں توڑ دے نہیں جدی پا پھڑ دے پھر چھوڑ دے نہیں لجپال پریت لوں توڑ دے نہیں جدی پا پھڑ دے پھر چھوڑ دے نہیں گھر آیا نو خالی موڑ دے نہیں ایسا خیر سخی نے پا چھڑیا گھر آیا نو خالی موڑ دے نہیں ایسا خیر سخی نے پا چھڑیا حضرت بلال ابسی نے پہلے ویکھیا نہیں جدو آقا نو ویکھ لیا عرض کیتی آقا اے میرا جملہ ذرا بڑے پیار دے نال سماعت فرمانا راشد خان توجہ ہے این کر کے میرے کملی والے نے ادھر توجہ حضور نے بلال دا ہاتھ پکڑیا فرمایا تینوں انہیں ماریا جی آقا ماریا فرمایا تو آرام کر تیری چکی میں محمد چلانا جنہوں اپنے آقا دی کرم نوازی سمجھ چاہیے صرف وہ بولو یار باقی انہوں نے میں کیا ہوا واہ جڑے ملے جنابی والی یار ایک باری جملہ پھر سنیا جے میرے کریم آقا نے بلال دات پکڑیا پکڑ کے سرکار نے فرمایا بلال اینا مارے جی آقا اینا نے مارے فرمایا کھاتی میرے پیچھے فرمایا بلال مار میرے پیچھے کھاتی جی آقا آپ دے پیچھے کھا دیئے پر میں اڑان لیا تیری چکی میں چلا دینا تیری چکی لوں میں چلا دینا حضرت بلال نے میرے آقا دے قدمانوں چومیا تے چمکیا دینے سونیا غریبانن پیار کرنے والے تسی کانو فرمایا میرا ہی نام محمد عرض کیتی سونیا سر ذرا پرائے ہو جاؤ اگے بن ویکھیاں چکی چلان دی ایڈی چاسائی ہے ان ویکھ کے چلاواں گا ایک کملی اے سونیا ہن میں ویکھ کے چکی چلاواں گا تے کتنی چاس آئے گی میرے آقا نے حضرت بلال وال پیار دی نظر دے نال ویکھیا حضرات جڑے ویلے بلال آندے نے لگ گئی چوٹ اے محبت والی لگ گئی چوٹ محبت والی تے عشق نشے وچ آ
خبر نہ کائی ایسا عشق تیر چلا یا میرے کریم آقا تشریف لا گئے سرکار دی اکھاں میں آنسو جاری نے صدیق اکبر نے دیکھ لیا عرض کی تھی آقا خیر فرمایا میرا بلال مارا پیا کھاندے ہے کوئی امیہ کولو خرید کے نیان والا ہے کوئی میرے بلال میرے کو لے کی آن والا حضرات ذرا توجہ فرمایا دے حضرت صدیق اکبر کر گئے آپ نے پانڈ پیسیاں دی بھریے آقا کو لے کے آ گئے جملہ ضائع نہ فرمایا دے میرے آقا دے کول آئے عرض کی تھی آقا جے اجازت ہوئے تے میں جا کے بلال نو خرید لے آوا ادھر میرے وال ویکھنا یار اج کر کے کمنی والے نے جیباں دے اندر ہاتھ پایا فرمایا ابو بکر ادھے پیسے محمد کو نہ جاؤ ادھے پلیوں پالے میرا بلال لے کے آؤ صدیق اکبر دیاں چیخاں نکل گئیاں عرض کی تھی آقا اگے جو کچھ بھی میرے کل ہے وہ میرا نہیں آقا وہ بھی آپ دئیے ابو بکر دی اولاد بھی آپ دیئے ابو بکر دا مان بھی آپ دے ابو بکر دی جان بھی آپ دیئے جناب والی حضرت صدیق اکبر نے میرے آقا کو اجازت لئی امیہ دے دروازے تے آ گئے جڑے دلے امیہ دے دروازے تے آئے آپ نے فرمایا امیہ اج تو چودھری ہے کم تیرے کمیاں نالوں بھی پیڑے نے انج تے نہیں نہ ماری دا انج تے ظلم نہیں نہ کری دا انج ماری دا اگو میہ دا جواب سنا انہیں کہا ساری کیتی کرائی تیری ہے نہ تو محمد عربی دا نام لیندا نہ سندا تے نہ انو عشق لگدا تے ایڈی جو تینو درد اور تکلیف ہے نا تے تو خرید کیوں نہیں لیندا وہ فرمایا عقل دیانے ایسے پٹریے تے تینو میں چاڑنا چاہنا سا جناب والی آپ نے فرمایا ایسے لائنے میں تینوں لے آنا چاہنا سا فرمایا قیمت بول دا جا قیمت بول دا جا اج میں تیرے کول بلال خرید کے لے کے جاواں گا حضرات جڑے ویلے جنابی والی 10,000 درہم یا دینار حضرت بلال حبشی دا انہیں جڑے ویلے مول لایا آپ نے 12,000 درہم دیتا تے نال ایک چٹے رنگ دا غلام دیتا ایک گورے رنگ دا غلام دیتا امیہ کدی پیسیاں وال ویکھے کدی گورے رنگ دے غلام وال ویکھے آندا ابو بکر میں تے سنیا سی تیرے ورگا تاجر کوئی نہیں تیرے ورگا اے جنابی والی سودا کرنے والا کوئی نہیں تیرے ورگا قیمت لان والا کوئی نہیں اج کاٹے دا سودا کر چلے کالے جے رنگ دے غلام پیچھے 12,000 دے چلے وہ جدا 1200 بھی کسے نہیں سی دینا تو 12,000 دے چلے تے نال چٹے رنگ دا غلام دے چلے خدا دی قسم ابو بکر صدیق دا جملہ سنو تے تڑپ جاؤ گے آپ نے فرمایا او عقل دیا میاں او بےایمانا کی پیایا نے اے رنگ دا کالا اے دا رنگ کالا پر دے دل وچ کملی والا اے رنگ دا کالا
والا ہے اے دے دل دے اندر ایک کملی والا ہے حضرات حضرت بلال نو جناب والی آپ نے نال لیا نال لا کے صدیق اکبر اپنے گھر آئے آکے آپ نے گرم دودھ پیش کیتا بلال حبشی دی مرم پٹی فرمائی ہے کرن تو بعد آپ نے کپڑے لے آنے حضرت بلال نو پہنائے نے حضرت بلال نو کپڑے پہنا کے آقا دی بارگاہ واللہ کھجا رہے تے بلال کہتے ہیں ابو بکر کدھر لا کے جا رہے ہیں فرمایا آوے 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 کملی والا تیرے انتظار وچ کھڑا ہے او میرے آقا تیرے انتظار بلال نے حضور دا چہرہ ویکھیا بلال غش کھا کے ڈگ پے ذرا بابا دے بلند ذرا فرمایا جے سبحان اللہ جناب والی حضرت بلال حبشی نو جناب صدیق اکبر نے فرمایا آوے میرا کریم آقا تیرے انتظار وچ کھڑے نے تے جناب بلال غش کھا کے ڈگ پے ہوش آیا تے پوچھیا بلال کی ہوئی آکھے اللہ دی قسم جدوں دا جمیا کوئی ادھروں چھنڈ مار دے کوئی ادھروں تپھا مار دے کوئی ادھروں تکا مار دے کوئی ادھروں ٹھڈا مار دے اوہ اج میں کدے دربار وچ آ گیا او جڑا غریباں نہیں وی اپنی باواں کھول کے کھلوتا ہویا ہے تے بلال آندے نے صدا وشدا روے تیرا دوارا یار جڑا جڑا یا رسول اللہ بزرگاں نو کڈ کے جڑا اچا یا رسول اللہ کہہ سکدا ہے ایک باری دوویں ہاتھ بلند کر کے ذرا میرے نال فرما دیو اٹھاؤ ہاتھ جنہیں یا رسول اللہ اچا کہنا ہے جدے ہاتھ سیاستدان واسطے نے دنیا دار واسطے نے وہ تھلے رکھنا جدے ہاتھ اللہ نے نبی پاک دی عظمت واسطے بنائے نے دوویں ہاتھ اٹھاؤ تے ڈٹ کے ذرا آکھیا جے صدا وسدا روے تیرا دوارا اللہ سلامت رکھے دے ایک باری ہاتھ بلند کر کے کوئی لفظ نہیں پڑھنا صرف یا رسول اللہ اچایا کھڑا ہے صدا وسدا روے تیرا دوارا صدا وسدا روے تیرا دوارا یا رسول اللہ جتھے بلال آندے نے جتھے ہلدے دکھیاں دا گزارا انجھے ذرا پیار دے نال جتھے ہلدے دکھیاں دا گزارا میرے کریم آقا نے فرمایا بلال آ گئے جی آقا میں آ گیا فرمایا آج تو بعد تیری ڈیوٹی ہے تو میرے نال رہنا ہائے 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 ویخ میرے آقا کیویں مول پاندے نے فرمایا او بلال تم میرے نال رہنا تے میرے گھر دے کام تو کرنے حضرات جناب والی میرے کریم آقا نے فرمایا بلال تو میرے نال رہنا ہے بلال نے جڑے ویلے اتنا جملہ سنیا تے آندے نے میں نیواں پال اونچا
تے اچیاں دے سنگ لائی صدقے جاواں انہاں اچیاں کولوں او جنہاں نیویاں نال نبھائے صدقے جاواں صدقے جاواں انہاں اچیاں کولوں او جنہاں نیویاں نال نبھائے حضرات جڑے ویلے حضرت بلال حبشی میرے آقا دے کول آ گئے ادھر رمضان شریف دا مہینہ آ گیا لگ بلال دی ڈیوٹی گئی بلال اذان تو پڑھنی ہے بلال اذان تو پڑھنی ہے حضرات ذرا توجہ فرماؤ کیونکہ حضرت بلال دی آواز بڑی بلند بڑی خوبصورت آواز ہے یہ جتنے حبشی لوگ نے انہاں دیاں آوازاں بڑیاں خوبصورت ہوندیاں نے حضرت بلال نے جنب نے اذان پڑھی ہے حضرت بلال نے وہ جڑے ویلے اذان پڑھی ہے خدا دی قسم اٹھا کے کہنا پھر حورا تے فرشتیاں نے آسمانہ دے دروازے کھول کے ویکھیا یہ اذان پڑھن والا کون ہے یہ اذان دین والا کون ہے وہ جڑے امیہ نے بل دے کولے حضرت بلال دی زبان تے رکھے سن انہاں دی وجہ تو بلال دی زبان چ لکنت آ گئی سی آپ نے جدو فرمانا اشہد اللہ الہ الا اللہ تے سین دی جگہ تے آپ دی زبان وچوں سین نکلنی تے صحابہ نے شکایت کی تھی اے واقعہ اے ذرا توجہ دے نال سننا عرض کی تھی آقا اے بلال اذان غلط پڑھ دے اے سین نہیں پڑھ دا اے سین پڑھ دے سرکار نے فرمایا ٹھیک ہے آج تو بعد بلال اذان نہیں پڑھے گا کسے اور دی ڈیوٹی لا دینے مولانا روم نے مسنوی کے اندر لکھیا ادھر بلال نے فجر دی اذان نہیں پڑھی ادھر سورج نہیں نکلیا صحابہ نے نمازاں پڑھ لیا وظائف پڑھ لئے تلاوتاں کر لیا جنہ کملی والے دلال عشق پایا اللہ نے نظام قدرتوں نہ دے ہاتھ میں کرا جنابی والی حضرت بلال نے جڑے ویلے اذان نہیں پڑھی صحابہ نے اذان نمازاں پڑھ لیا تلاوتیں ہو گیا وظائف پڑھ لے صحابہ نے ہاتھ جوڑے آقا آج دن نہیں پیا چڑھ رہا میرے آقا مسکرا پہ فرمایا صحابہ بہ جاؤ انہیں پتہ لگ جاتا ہے مولانا روم نے لکھیا جبریل میرے مصطفیٰ دی بارگاہ میں چاہ گئے آقا اللہ فرما رہے انی دیر تک آج دن نہیں چڑھے گا اور جب تک بلال اچھا کھو یا رسول اللہ توفیق دے جے زبان نو واہ واہ اچھی آنکھو ڈٹ کے توجہ ہے ذرا اچھی آنکھو سبحان اللہ پھر آنکھو ذرا سبحان اللہ میرے بھائی علی رضا صاحب نے کیا ایک بار یہ جملہ ذرا دوبارہ کیا جے میں کہنے لگا جڑے نہیں بولے میرے نال وال جایا جے ذرا مولانا روم نے لکھیا جبریل میرے آقا دی بارگاہ دے اندر حاضر نے عرض کیتی آقا اللہ واللہ سلام بھی نہیں آیا پیغام بھی نہیں آیا میرا رب فرما رہا ہے اونی دیر تک جنوں بلال نال پیار ہے میرا آپ تو لا کے ٹوٹیا تک ہاتھ اٹھا کے بولے آجے
میرا رب فرما رہا ہے اونی دیر تک اے اج دن نہیں چڑھے گا جب تک میرا بلال اذان نہیں پڑھے. حضرات تو میں بات عرض کر رہا یہ شان ہے خدمت گاروں کی رلو میرے نال سلطان کا یال ہر کوئی فدا ہے بل دیکھے دیدار کا یال. حضرت بلال حبشی دی اذان دی بات ادھر روز جناب والی رمضان شریف دا مہینہ تے سحری دا ٹائم اللہ دی قسمیں محلے وچ اعلان ہوئے سحری دا اینا ٹائم رہ گیا اعلان سن کے پہ سکون ہوندا ہے تے مسجد نبی دی ہوئے تے آواز بلال دی ہوئے میرے آقا سحری فرما رہے ہیں ایک لقمہ کھا لیا دوسرا حضور نے تناول فرما لیا تیسرا فرمایا تے ٹائم نیڑے لگ گیا. حضرت بلال حبشی نے حجرہ رسول دے نیڑے ہو کے آکھیا جی سحری دا ٹائم مک گیا ہے. میرے آقا پھر بھی کھاندے رہے. حضرت بلال نے دوبارہ پتہ کی میں آکھیا سونیا اللہ دی قسم سحری دا ٹائم مک گیا ہے. ایتھے کملی والے نے نوالا لے آندا تے واپس رکھ دیتا. جڑے ویلے واپس رکھیا تے صحابہ نے عرض کیتی آقا بلال نو بھلیکھا لگ گیا ہے اجے سحری دا ٹائم ہے سی. فرمایا میں محمد دیکھ رہا سحری دا ٹائم ہے سی پر جڑے ویلے بلال نے قسم کھاتی ہے اللہ نے سحری دے ڈورے سمیٹ لینے. حضرات تو جنابی والی میں بات عرض کر رہا یہ شان ہے خدمت گاروں کی. ایک باری میرے نال اچھا کو تنویر بھائی سلطان کا یال کاکا آج بارش شروع ہو گیا تھے. یہ شان ہے خدمت گاروں کی سلطان کا یال. حضرات تو میرے نال ذرا ایک باری رلے آجے پیار نال فرماؤ یہ شان ہے خدمت گاروں کی اچھی ذرا سلطان کا یال. تھوڑا جا ذرا میرا بھی دل کر جا تسی میرے نال اچھی پڑھو میں دل لانچ کمی نہیں چھڑی تے تواڈے تے بھی یہی امید ہے. ذرا فرما دیو یہ شان ہے خدمت گاروں کی سلطان کا یال. آئیے ذرا سنیے جنابی والی میرے کریم آقا علیہ السلام جدوں مکہ پاک فتح ہویا گل صرف جناب حضرت بلال دی ہے جڑے ویلے مکہ پاک فتح ہویا تے میرے کریم آقا علیہ السلام نے آواز ماری مکہ فتح ہو گیا. سارے کافر جنہیں بھی بلال نو سلاماں دتیاں نے اوتھے کھلوتے ہوئے نے. میرے آقا نے فرمایا صحابہ جی آقا فرمایا میرا بلال کتے جی آقا میں حاضر ہوں. فرمایا بلال آ جایا جوے لایا گیا فرمایا بلال آ جا آج وقت آ گیا ہے آقا حکم ہوئے. فرمایا آتے نو مار دے رہے اے آندے سن اے کالے رنگ دے اے حبشہ دا غلام ہے اے نوکر ہے انہیں کی کرنا ہے ایدہ کی مقام ہے انہوں نال نہیں بٹھانا انہوں نال نہیں کھوانا انہوں نال نہیں لٹانا. میرے آقا نے فرمایا آج
आजा बिलाल अज जुबान मुहम्मद दी होवेगी शान बिलाल दी होवे शान बिलाल दी होवेगी अज जुबान मेरी होवेगी फरमाया बिलाल आ जाओ आका हुक्म होवे मेरे कमली वाले दा गुलाम अज तड़प के जवाब देगा हज़रात तो मैं बात अर्ज कर रहा मेरे आका ने फरमाया तवज्जो मेरे वाल जरा एक बार ऊंची जरा फरमा दो सुभान अल्लाह मेरे मुस्तफा करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया ओ बिलाल मैं जुमला कहन लगा अपने आका दी मेहरबानी दा जरा इस्तकबाल फरमाया जे मेरे आका ने फरमाया ओ बिलाल जी आका फरमा मक्का फतह हो गया है अक्के भी अजाना तू पढ़ता रहा है अज भी अजान तू पढ़नी है हजरत बिलाल ने कन ते हाथ रखिया ते काबे वल मुंह कीता आका ने फरमाया ना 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 अज काबे दे सामने अजान नहीं पढ़नी अज काबे दी छत ते खलो के अज काबे दी छत ते खलो के अज बिलाल अजान पढ़नी है ओए तुसी अपने आप नू आम समझदे हो कमली वाले ने शान दसिया है वो जड़ा कलमा मेरा पढ़ेगा काबा थल्ले आएगा गुलाम ते आ जाएगा मेरे करीब सरकार ने फरमाया बिलाल जी कमली वाले फरमाया काबे दी छत ते आ जा काबे दी छत ते आ जा इधर मेरे वाल वेखना हजरत बिलाल जेड़े वेले काबे दी छत ते आए ने ते कदी दाएं वेंदे ने कदी बाएं वेंदे ने ते ख्याल आ गया फैसल भाई ख्याल आ गया कि अगे थल्ले खलो के अजान पढ़ना ते मुंह जेड़ा ओ काबे वाल करना काबे वाल करना काबे वाल करना अज काबे दे उत्ते खलोता अज मुंह किधर करना है मेरे मुस्तफा ने फरमाया ओ बिलाल जी सोनिया फरमाया के मुंह काबे वाल करना से अज मुंह मुहम्मद वाल करना अज मुंह मेरे वाल कर ले ऐसे वास्ते बरेली चो आवाज आई हाजियो आओ शहंशाह का रोजा देखो सनम शाह पढ़िया जे मेरे नाल हाजियो आओ शहंशाह का रोजा थोड़ा जिहा जरा ज़ौक बन जाएगा तुसी पढ़ोगे मेरे नाल अल्लाह तुहाडियां नस्लां नूं मदीने वाले दा प्यार अता फरमाए कह दियो जरा हाजियो आओ शहंशाह का रोजा देखो हाजियो आओ शहंशाह देखो अरे काबा तो देख चुके अब काबे का काबा अगले जुमले से बात अरे काबा तो देख चुके अब काबे